جگاں دے پیر فرماندے نے اتاکم رمضان، تھوڑے کو مہینہ آ رہا ہے، رمضان دا مہینہ آ چکیا ہے۔ فرمایا لوگو شہر مبارکن، اے مہینہ برکت والا ہے، اے دیاں راتاں برکت والیاں نے، اے دے قیام برکت والے نے، اے دے سیام برکت والے نے، اے دیاں نیکیاں برکت والیاں نے۔ اس رمضان دی ہر نیکی ہر عمل برکت والا ہے۔ شہر مبارکن، اس مہینہ برکت والا ہے۔ فرض اللہ عز و جل علیکم صیامہ، اللہ پاک نے اس مہینے دے روزے تھوڑے تے فرض کر دیتے نے۔ تفتح فیہ ابواب الجنہ، آقا فرماندے نے اس مہینے دے اندر اللہ جنت دے دروازے کھول دیندے نے۔ وتغلق فیہ ابواب الجحیم فتغل فیہ مردۃ الشیاطین، اس مہینے دے اندر جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے، جڑے سرکس قسم دے شیطان نے انہاں نو جگر دتا جاندا ہے۔ للہ فیہ لیلۃ خیر من الف شہر من حریما خیرہا فقد حریما، لوگو اس مہینے دے اندر ایک لیلۃ القدر رات ہوندی ہے جڑی 1000 مہینے نالوں بہتر ہے، تے جیڑا او دے تو محروم رہ گیا سمجھو ساریاں نیکیاں تو محروم رہ گیا ہے۔ مراد کی اور رات لیلۃ القدر بڑی عظمت والی ہے، جدے تذکرے رب کائنات نے اپنے قرآن دے اندر کیتے نے۔ اس رات نو بھی کیا انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، مہینہ بھی برکت والا ہے، اے لیلۃ القدر بھی برکت والی ہے۔ سبحان اللہ۔ ہن اس آیت نو کئیاں نے شبان دی 15ویں رات تے مولویاں نے فٹ کر چھڑیا کہ یہ جی شبان دے متعلق بالکل جھوٹ موضوع من گڑت، کسی تفسیر چ تفصیل نہ موجود نہیں کہ لیلۃ مبارک رات تو مراد 15ویں رات نہیں، مبارک رات تو مراد انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، بے شک اسی نازل کیتا ہے قرآن نو بابرکت رات دے اندر۔ تے قرآن کدوں آیا؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن کدوں آیا؟ رمضان دے اندر آیا ہے۔ اسی اس مہینے قرآن نو رمضان چ نازل کیتا ہے۔ میرے بھائیو ہن او جڑی رات او رمضان چاہندی ہے شبان چ، بولیا جی بولیا جی، شبان چ نہیں آؤندی۔ آئیے میں اگے چلاں، ہن رمضان دیاں خصوصیات کی نے۔ پہلی خصوصیت یہ ہے کہ رمضان دے اندر اللہ نے قرآن نو اتارے ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان، اے قرآن جڑا ہے رمضان دے مہینے چ آیا ہے، اور اے دے اندر ایک رات انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ اللہ اللہ، اس مہینے دے اندر ایک رات جڑی 1000 مہینیاں نالوں افضل ہے، تے جیڑا اس لیلۃ القدر نو پا لیندا ہے 5 تاک راتاں دے اندر لیلۃ القدر ہے۔ آپ نے مخصوص نہیں کی تھی 25ویں یا 27، کئی لوگ 27ویں رات ہی جاگتے ہیں یہی لیلۃ القدر نہیں، آپ نے فرمایا 5 راتاں دے وچوں اینو تلاش کرو، تے جن نے اس رات نو پا لیا اللہ 83 سال دی عبادت دا ثواب عطا کر دے۔ سبحان۔ پہلی خصوصیت رمضان دی یہ ہے کہ رمضان دے اندر قرآن آیا۔ دوجی خصوصیت یہ ہے کہ اللہ اس مہینے دے اندر جہنم دے کولوں فری بندیاں نو آزاد کر دیندے نے۔ آئیے حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے وَإِنَّ لِلَّهِ تَعَالَى عَبْدٌ، فرمایا کل فطرت اتقاء من النار ذالک فی کل لیلۃ۔ او لوگو افطاری دا ٹائم ہوندا ہے،
جدو روزہ کھولن دا ٹائم ہوندا ہے اللہ اس ٹائم اپنے بندے جہنم کولوں آزاد کر دیندے نے. سبحان اللہ سبحان. یہ تے کردے نے افطاری دے ٹائم جدو آخری رات ہوندی ہے جدن سویرے عید جنوں چاند رات آندے اللہ سارے فرشتیاں نو کٹھا کر لیندے نے. اللہ نے آؤ بھئی میرے بندیاں نے مہینہ پر مزدوری کی تھی کہ روزے رکھے قرآن پڑھے اذکار کیتے قیام کیتا تراویاں پڑھیاں. آؤ میرے فرشتوں دسو میں اپنے بندیاں نو کی دیاں. اللہ دے فرشتے آندے نے اللہ انہاں نو جہنم کولوں آزاد کر دے. فرمایا تسی گواہ بن جاؤ جن نے پورے مہینے چ کیتے نے انہیں میں ایک رات ہور آزاد کر چھڑے. سبحان اللہ سبحان اللہ. کتنا بڑا یہ مہینہ ہے یار ساڈے واسطے. اللہ ادیاں رحمتاں نو مانن دی توفیق عطا فرمائے. اونچی کہہ دو آمین. اگے آئیے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان للہ تبارک و تعالی اتقا فی کل یوم و لیلۃ یعنی فی رمضان و ان لکل مسلم فی کل یوم و لیلۃ دعوت مستجابۃ. رمضان دا مہینہ ہر دن تے ہر رات بندے جہنم کولوں آزاد کردا ہے اللہ. ہر دن تے ہر رات جیڑا روزے دار جیڑی دعا کردا ہے افطاری دے ٹائم اللہ اس دعا نو بھی قبول کر لیندے نے. دعاواں بھی قبول ہوندیاں نے اس مہینے دے اندر. آئیے فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. اے مہینہ اوے لوگو قرآن کہندا وہ بندہ کامیاب ہے جڑا جہنم کولوں بچ گیا جنت داخل ہو گیا. اس مہینے دے اندر اللہ جہنم کولوں آزاد کر دینے تے جنت دے اندر داخل کر دینے. اللہ اللہ یہ مہینہ او مہینہ عظمت والا ہے. جگاں دے پیر فرماندے نے اذا کان اول لیلۃ من شہر رمضان سفیدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار فلم یفتح منها باب وفتحت ابواب الجنۃ فلم یغلق منها باب وینادی مناد یا باغی الخیر اکبر ویا باغی الشر اقصر. ترمذی ابن ماجہ دی روایت صحیح ترغیب و ترہیب دے اندر حضرت علامہ البانی رحمہ اللہ نے آندی ہے فرمایا جدوں رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ شیطاناں نو جگر دیندے نے تے سرکس جڑے جن ہوندے نے انہاں نو وی جگر دیندے نے زنجیراں نال تے جہنم دے دروازے بند ہو جاندے نے. پورا مہینہ جہنم دے دروازیاں چوں کوئی دروازہ کھلدا ہی نہیں تے جنت دا کوئی دروازہ بند ہوندا ہی نہیں. سبحان اللہ. جہنم دا دروازہ کھولدا ہی نہیں تے جنت دا دروازہ بند ہوندا ہی نہیں. آؤ میں اگے چلاں. آمینہ دے لال فرماندے نے اے جڑی رات رمضان دی فرمایا یا باغی الخیر اقبل. اور نیکیاں کرن والے فرشتے منادی دیندے نے گلی گلی نگر نگر نیکیاں کرن والے نیکیاں ہور تیز کر دے. یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر. او برائیاں تے گناہ کرن والے اس مہینے دے اندر رک جا گناہ نہ کریا کر. اللہ اللہ اللہ. اگے دے اندر چھویں جڑی اس مہینے دی خصوصیت ہے جڑی میں بات اگے بیان کیتی ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے کہ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے نالوں بہتر ہے. فرمایا ان ھذا شہر قد حضرکم وفیہ لیلۃ خیر من الف شہر من حرم فقد حرم الخیر کلہ. فرمایا لوگو کائنات دے اندر زندگی بسر کرنے والو یہ رات بھی مہینے دی خصوصیت دے اندر خصوصیت ہے تے اگے آؤ نا رمضان دے اندر 7ویں خصوصیت کی ہے. آمینہ دلال فرماندے نے جیڑا بندہ اس مہینے دے اندر عمرہ کردا ہے
گویا کہ اس طرح جویں انہیں میرے نال چل کے حج کیتا ہے. سبحان نبی دے صحابی فرماندے نے حضرت عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے کنساری عورت آندی ہے آن کے آندی ہے سونیا رمضان آ گیا ہے جا رمضان فاتمیری فائزا عمرتن فیہ تعدل حجتن فرمایا ماہ رمضان آ گیا ہے تو اے دے اندر عمرہ کر لے عمرہ جڑا اللہ حج دے برابر ثواب عطا کر دیں گے. سبحان اللہ سبحان اللہ. یہ انصاری عورت آندی ام سنان دا نام ہے آندی ہے سونیا میں تے حج بھی نہیں کیتا اللہ اللہ تے سواری بھی نہیں العذر پیش کر دیے سواری بھی نہیں تے میرے کو توشا بھی نہیں میں تے غریب تے ماری جی بی بیاں. آقا فرماندے نے بی بی اس طرح کر فَإِنَّ عُمْرَةٌ فِي رمضان تقضی حجت مائی فرمایا تو اس طرح کر تیرے کو اتنی توفیق نہیں حج کرن دی سواری تیرے کول نہیں تو رمضان دے اندر جا کے عمرہ کر لے ایویں ہوئے گا جویں تو میرے نال حج کیتا ہے. ہن رمضان چ عمرہ کرنا حج دا سوال ہے تے حج بھی ہو جڑا نبی علیہ السلام دے نال کیتا ہے. جتنی بڑی عظمت رمضان دی اللہ اکبر. رمضان دے اندر ضروری اعمال جڑے کرنے نے ایک تے رمضان دا روزہ نہیں چھڈنا. ہاں اگر کوئی بندہ مسافر ہے مریض ہے فعدۃ من ایام اخر او دی گنتی دوسرے دناں وچ پوری کرے. ایک ہوندا ہے مریض جڑا ہے عارضی پھر اللہ بعد دے اندر انہوں شفا عطا کر دیں. ایک مریض ہوندا ہے دائمی جڑا ہمیشہ دا مریض ہے وہ کسی نو روزے رکھا دے تے جڑا عارضی ہے وہ بھی رکھائے لیکن بعد چ آپ بھی رکھ لے. رمضان تے روزیاں دی گنتی دوسرے دناں وچ پوری کرے. آگے آئیے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ رمضان دیاں عظمتاں تے فضیلتاں فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجر عظیما. مسلمان مرد تے مسلمان بیبیاں مومن مرد مومن بیبیاں فرما بردار مرد فرما بردار بیبیاں سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیبیاں صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں اللہ کولو ڈرن والے مرد تے ڈرن والیاں بیبیاں فرمایا تو کو صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں فرمایا روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں بولو بیبیاں والحافظین فروجہم والحافظات وہ لوگوں جسم دی شرمگاواں دی حفاظت کرن والے مرد تے بیبیاں والذاکرین اللہ کثیرا والذاکرات بہت زیادہ ذکر کرن والے مرد تے بہت زیادہ ذکر کرن والیاں عورتاں اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. انہاں واسطے اللہ دے ہاں بخشش بھی ہے تے اجر عظیم بھی ہے. ہن دا مطلب ہے روزہ رکھن والے مرد تے عورتاں نو اللہ نے قیامت نو بخش دینا ہے معاف کر دینا ہے. کیوں؟ آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ. جیڑا بندہ رمضان چ روزے رکھدا ہے قیام کردا ہے اللہ دی رضا دی خاطر اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے. سبحان اللہ.
تے آئیے رمضان دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالها فی الى 700 ضعف قال اللہ عز وجل الا الصوم فانه لی وانا اجزی به اللہ اللہ قیامت دا دن ہوئے گا ابن آدم جیڑی بھی نیکی کردا ہے اللہ دے فرشتے او دی نیکی نو اللہ اکبر 10 گنا تک ایک نیکی دیاں 10 نیکیاں دے برابر حتیٰ کہ ایک نیکی 700 گنا تک وج جاندی اس مہینے دے اندر 700 گنا تک بندے دا جنہ تقوی جنہ بندے دا دل جیڑا ہے او دے اندر ہوئے گا کہ میں اللہ دی رضا واسطے روزہ رکھنے رب دی رضا مقصود ہوئے گی تے جنہ انسان دا تقوی اور للہیت مضبوط ہوئے گی اللہ اونا ہی نیکیاں دا عمل جیڑا ہے وہ زیادہ عطا کرنگے ایک نیکی 10 بندیاں نے تے لیکن رمضان دے اندر ایک نیکی 700 گنا تک بھی پہنچ جاندی سبحان اللہ سبحان. اور پھر اگلی گل سنو نماز دا اجر نماز لکھ رہے نے فرشتے حج دا اجر بھی لکھ رہے ہیں زکات دا بھی لکھ رہے ہیں لیکن روزہ ایک ایسا عمل ہے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے کہ ناکو اجر ہے نفلی روزے دا اجر دسا 3 حدیثاں نے صحیح ترغیب و ترہیب کتاب الصیام جیڑا بندہ من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 100 عام جیڑا بندہ ایک روزہ نفلی رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے دے سبحان اللہ. حدیث نمبر 2 من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا جڑا بندہ ایک روزہ رکھدا ہے نفلی اللہ انہوں 70 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے تے تیسری حدیث ہوندی ہے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ انہوں ایک خندق جہنم کو دور کر دے وہ خندق کنی ہے کما بین السماء والارض جنہ زمین اسمان کے درمیان خلا ہے ایڈی وڈی خندق ہے ایک روزہ نفلی رکھن دی وجہ تو اللہ جہنم کو اتنا دور کر دے تے فرضی روزے دی کنی عظمت ہوئی تھی فرضی روزے دی واری آئی اللہ دے میرے فرشتے ہو تسی دا اجر تے ثواب نہیں لکھ سکدے قیامت نو فرضی روزہ رکھن والا آئے گا الصوم لی وانا اجزی بھی اس فرضی روزے دا اجر میں رب خود ہی اپنے بندے نو عطا کرانگا اے رمضان دا مہینہ بڑیاں برکتاں والا مہینہ آئیے میں آگے چلا رمضان دے روزے اللہ رکھن دی توفیق عطا فرمائے اے رمضان دا مہینہ ہوئے حضرت ابو امامہ بیان کر دینے میں رسول اللہ دی خدمت حاضر ہویا تے میں کہ اللہ دے رسول منو کوئی حکم دیو کہ میں او دیتے عمل کراں تے جگاں دے پیر فرما دے نے اس جیسا عمل نہ ہوئے صحابی آندا ہے تے اللہ منو نفع بھی پہنچائے آقا فرما دے نے اگر تو جنت داخل ہونا چاہنا ہے علیک بالصیام فإنہ لا عدل لہ تو روزہ رکھیا کر اے دے برابر کوئی عمل کائنات ہے ہی کوئی نہیں روزے جیسا عمل روزہ ایک نا مخفی عبادت ہے اور نبی دی امت نو اللہ نے خصوصیت دیتی ہے یہ نیت کرتا ہے تیری نیکی نامہ اعمال سے درج ہو جاتی اگر نیکی کر لے پھر 10 نیکیاں درج ہو جائیں سبحان اللہ تے رمضان دے اندر تے اللہ 700 گنا تک بھی بڑھا دیندے نے الصیام جنت من النار جنت من النار کا جنت احدکم من القتال روزہ جہنم دی اگ دے اگے ڈال ہے ڈال ویکھی بول دے نہیں ڈال ویکھی ڈال تلوار جدوں میدان جہاد دے وچ صحابہ لڑدے سن نا تے مخالف کوئی وار کردا سی نا تو انہوں ڈال دے نال روکیا جاندا
فرمایا روزہ جہنم دی اگ دے اگے دیوار ڈالے. سبحان الصوم جنہ. روزہ ڈالے. آئیے ہن روزے تسا رکھنے نے کبو انشاءاللہ رکھنے نے نا. ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا بندیا تو سب کم چھڑ دے جو فضول دا. لگ گئی ہے منڈی لگ گئی ہے منڈی ویکھو کیسا سجیا بازارے. سونی سونی جنس آئی تے ڈھیر تے امبارے ہوئے. لوٹ لو پیارے ہو لوٹ لو پیارے ہو سودا انمول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. اللہ اکبر کبیرہ. تے اٹھ سری ویلے کر روزے دیاں تیاریاں. ستے رہن او لوگ جنہ قسمتاں نہیں ہاریاں. منیا نیوں کہنا اونا رب تے رسول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے. 10 مومنا گھاٹا تینوں کادا ہے. روزہ رکھ کے تے کم کرینا فضول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. آئیے میں آگے چلا. جگاں دے پیر فرماندے نے جڑا روزے رکھدا ہے نفلی روزے بھی رکھدا ہے فرضی بھی رکھدا ہے. قیامت دا دن ہوئے گا ان فی الجنت باب یقال لہ الریان. فرمایا یدخل منہ الصائمون یوم القیامت لا یدخل منہ احد غیرہم یقال این الصائمون فیقولون لا یدخل منہ احد غیرہم فاذا دخلوا. فرمایا اغلق فلم یدخل منہ احد. بخاری مسلم دی روایت ہے. جگاں دے پیر فرماندے نے اغلق فلم یدخل منہ احد. قیامت دا دن ہوئے گا جنت دے ایک دروازے تے باب الریان لکھیا ہے. او دے اندر صرف داخل ہونا ہے تے روزے دار ہی داخل ہونا ہے. دوسرا بندہ کوئی نہیں داخل ہوئے گا. او دے اندر صرف روزے دار ہی داخل ہون گے. اللہ اللہ آواز لگائی جائے گی کتھے نے روزے دار روزے رکھن والے. تے صرف رمضان دے روزے نہیں پورا سال ان جگاں دے پیر روزے رکھ دے سن. ہر مہینے دے ایام 20 دے روزے رکھ دے. سوار جمعرات دے روزے شبان اتا شبان جگاں دے پیر روزے رکھ دے. صرف یہی نہیں کہ صرف رمضان چی روزے رکھے. قیامت نو جڑے روزے دار نے انہاں واسطے خصوصی دروازہ ہے. او دا نام ہے باب الریان. آئیے میں اگے چلا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا روزے رکھدا ہے نمازاں پڑھدا ہے انہوں باب الصلاۃ را آواز پئے گی. تے جیڑا جہاد کردا ہے دویا من باب الجہاد انہوں باب الجہاد را آواز پئے گی. جیڑا روزے رکھدا ہے انہوں باب الریان را آواز پئے گی. تے جیڑا صدقہ کردا ہے انہوں دویا من باب الصدقہ انہوں صدقے دے دروازے را آواز پئے گی. تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 پویاں چو آوازاں پہن گیاں. فرمایا میرے صدیق جنہاں نو 8 پویاں چو آواز پہنی انہاں چو تو ہی ہوئے گا. اللہ میرے بھائیو اللہ نے اس رمضان دے اجر بڑے رکھے نے. آؤ قیامت دا دن قرآن کہندا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ یقول الصیام ای رب منعته الطعام والشہوۃ
فشفعنی فیہ فیقول القرآن، روزہ آئے گا اللہ دی عدالت دے اندر تے کہے گا اللہ میں نو کھان پین تو منع کر دیتا سی، دنیا دیاں ساریاں خواہشات نے میرے واسطے چھڑ دیتیاں، اللہ میری سفارش قبول کر لے۔ تے قرآن کی آکھے گا اللہ میری سفارش بھی قبول کر لے، راتاں نو جاگ جاگ کے قرآن سندا رہیا ہے، قرآن پڑھدا رہیا ہے، قرآن سندا رہیا ہے۔ حشر دا دہاڑا سخت دل پریشان تیرا، یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا، اوے کرنگے پیار آکھن کیوں جاویں ڈول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا، اسی تیرے یار ہو سا ایویں غم کھائی نا۔ مولا دے کول جاگے روزہ پہلے بول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، روزہ آکے مولا انے قدر میرا پایا سی، یاری لا کے نال میرے دگا نہ کمایا سی، روزہ رکھ کے تے کم کیتا نہیں فضول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ قرآن کی آندہ سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں، راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں، منیا سی کہنا اینا رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ آئیے میرے بھائی میں آگے چلا، جگاں دے پیر فرماتے نے والذی نفس محمد بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، جگاں دے پیر فرماتے نے منو پیدا کرن والی ذات دی قسم ہے جدے ہاتھ محمد دی جان ہے، روزے دار دے منہ دی جڑی بو شام ویلے دے منہ چوندی ہے، دنیا دیاں کستوریاں ایک پاسے تے روزے دار دی منہ دی بو دا ہلا ایک پاسے، دنیا دیاں کستوریاں تیرے منہ جو شام دے ٹائم میری ہوندی ہے نا بو، او دا مقابلہ نہیں کر سکتی ہیں۔ آقا فرماندے نے منو پیدا کرن والی ذات دی قسم ہے جدے ہاتھ چ محمد دی جان ہے، اللہ دے رسول نے قسم اٹھا کے بات کہی۔ اللہ اکبر اللہ۔ اگے آئیے نا، جگاں دے پیر فرماندے نے کائنات دے لوگو روزے دی حالت دے اندر اگر بندہ مر جائے تے سیدھا ہی جنت جائے گا۔ سبحان، کیونکہ جڑا کم کردیاں بندہ مردا ہے وہ کم کردے ہی اٹھنا ہے نا۔ کئی حاجی نے حرام دی حالت ہی مر جاندے نے، فرمایا نبی علیہ السلام نے فرمایا قیامت میں حاجی اٹھے گا نا قبر دے وچوں کہے گا لبیک اللہم لبیک۔ کئی حاجی حج کردیاں مر جاندے نے، حج کردے ہی اٹھن گے، کئی قرآن پڑھدے فوت ہوئے قرآن پڑھدیاں قبر چوں اٹھن گے، تے کئی شراباں پی کے مر جاندے نے، کئی بدکاری کردے مر جاندے نے، کدی گناہ کردے کئی مر جاندے نے۔ اللہ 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 میری توبہ، اللہ سانو خاتمہ بالخیر تے موت دیں، اللہ دنیا تو جائیے تے ساڈی زبان دا آخری ورد لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوئے، کیونکہ آقا فرماتے نے من آخر کلام لا الہ الا اللہ دخل الجنہ، جنہیں مرن لگیا کلمہ پڑھ لیا ڈائریکٹ جنت داخل ہو گیا۔ حضرت حذیفہ نے رسول اللہ نے فرمایا من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ، وہ لوگوں جنہیں اللہ دی رضا واسطے کلمہ پڑھیا ہے فرمایا وہ ڈائریکٹ جنت دے اندر ایدے تے خاتمہ ہو گیا، موت آ گئی ہے ڈائریکٹ جنت داخل ہو گیا۔ ومن صام یوما ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ، جنہیں اللہ دی رضا واسطے روزہ رکھیا روزے دی حالت مر گیا ڈائریکٹ جنت داخل ہو جائے گا۔